اللہ دی محبت دیا گلا سنو. ایک صحابی آیا نبی پاک نو عرض کردا ہے متسا یا رسول اللہ. اللہ دے نبی جی قیامت کدوں آئے گی؟ آپ نے فرمایا ما عادت لہا. بڑے سوال کرنا ہے قیامت دے بارے, قیامت کدوں آئے گی؟ تو پہلا یہ دس بھی قیامت دی تیاری کی کیتی ہو؟ بڑیاں نیکیاں کما لیاں, بڑے عمل کما لئی, کی تیاری کیتی قیامت دی دسنا تو؟ کہندا جی نہ بہتیاں نمازاں نے, نہ بہتے سجدے نے, نہ بہتے روزے نے, نہ بہتیاں زکاتاں نے, بس اللہ نال پیار ہے تے رسول نال پیار ہے. میں سوال تا کیتا ہے قیامت کدوں آئے گی کہ سونیا تہاڈا دیدار تے ہو جاندا ہے, اللہ نال وی پیار ہے, اللہ دا دیدار قیامت تو پہلے ممکن نہیں. میں تاں پوچھیا قیامت کدوں آئے گی؟ قیامت آئے گی تے اللہ دا دیدار کران گے, قیامت آئے گی تے اللہ دا درشن کران گے, قیامت آئے گی تے اللہ دا دیدار کران گے. میں تائیں تے سوال کیتا ہے متسا یا رسول اللہ. جمعہ پڑھنے واسطے آنے والے نصیباں والے ہو, اے بختاں والے لوگوں سن لو. اللہ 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 میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دا پروانہ کہندا سونیا بہتیاں نمازاں کوئی نہیں, بہتے روزے کوئی نہیں. اللہ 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 مینوں نہ نمازاں تے مانے, نہ روزیاں تے مانے, نہ زکاتاں تے مانے, بس اینا کو ہوئے ڈیوٹیاں اللہ دیاں ادا کیتیاں نے, اپنے مالک دے فرض ادا کیتے نے. سونیا میں تاں پوچھیا ہے قیامت کدوں آئے گی؟ اللہ دا دیدار کرنا چاہنا, اللہ دی زیارت کرنی چاہنا, اللہ پاک دا چہرہ دیکھنا چاہنا, اس مالک دا دیدار کرنا چاہنا. اللہ اکبر کبیرہ. میرے پاک نبی نے فرمایا المرء مع من احبا, المرء مع من احبا. سن لے قیامت دا سوال کرنے والے جیڑا بندہ دنیا تے جہدے نال پیار کرے گا قیامت نو او دے کول ہوئے گا. ایک کلیہ قاعدہ یاد کر لو, دنیا تے بندہ جہدے نال پیار کردا ہوئے گا قیامت نو دے تے جی اللہ نال پیار ہے تے پھر اللہ دے عرش دا سایہ مل گیا کہ نہیں؟ اللہ اپنا قرب عطا فرمائے گا. اوے آ میرے نال پیار کرنے والے آ, اوے آ میرے نال محبتاں کرنے والے آ, اوے آ راتی اٹھ کے میرے نال پیار کرنے والے آ, پنج ویلے میری بارگاہ چ حاضری دین والے آ, پنج ویلے میرے دروازے تے چکن والے آ میرے سامنے آ تینوں اپنا دیدار کراواں, آ تینوں اپنی زیارت کراواں. اللہ نور دا 70,000 پردہ چک کے اپنا دیدار کرائے گا. کنوں کرائے گا؟ جڑا اللہ دی عبادت مزے لین والا, اللہ دی نمازوں دی ادائیگی کرنے والا, اللہ دا دیتا مال اللہ دے رستے اندر لٹانے والا, اللہ ذوالجلال دا فرمان سینے لا کے 8 گھنٹے 10 گھنٹے 12 گھنٹے دا روزہ نبھان والا. مالک اپنا دیدار کرائے گا, اللہ اپنی زیارت